ساری کربلا ہے وے ایک گل اس واسطے کہ جناب جدو امتحان آ جاوے نا پھر کرامتہ دا بیڑا نہیں ہوندا جڑا اس وقت کرامت دکھاوے وہ حسینی نہیں ہے ہاں جدو امتحان آ جاوے پھر استقامت دا ٹائم ہے امتحان آ جاوے تو پھر سر تے امام الانبیاء دا ہوئے امام علی مقام جدو کربلا گئے آپ نے جڑا زیب تن امامہ کیتا نا وہ امام الانبیاء دا اس امام دا حق ہی ایسی کہ حسین پا کے کربلا جاندہ اور امام علی مقام نے جڑی تلوار زیب تن کیتی ہوئی سی اور حمائل کیتی ہوئی سی اور تلوار ذوالفقار سی مولا کائنات دی تا قیامت قطع استبداد کر اقبال کہتا قیامت تک استبداد اور ظلم و جبر دا پنجہ توڑ کے رکھتا تھا امام علی مقام دے عمل نے تا قیامت قطع استبداد کر موجے خون او چمن آباد کر اقبال کہتا اسلام اتے خدا آنالی سی امام علی مقام دے خون دی موج نے اس تے دوبارہ بہار لے آ کے رکھ دیتی